غفروا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا غوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا انہاں نالوں زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں زربال دشایاں بلوندر جو بنتا غلام محمد دا سب نام پیارے لگدے نے ہے وکھرا نام محمد دا پر اعلیٰ نام محمد دا مختصر حمد و ثنا اج دی کانفرنس کروان والے حاجی اللہ رکھا صاحب اور جو انتظامیہ اللہ تعالیٰ کا انتظام کرنا اور کانفرنس کروانا اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے میں انشاءاللہ چند منٹوں کے اندر 10-12 منٹ تک کیا گیا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ایک خواب کتاب التعبیر صحیح البخاری کے اندر امام بخاری نے آپ علیہ السلام نے ایک خواب کو بیان کیا ہے کتاب التعبیر الرؤیا کے اندر 7047 نمبر حدیث کے اندر امام بخاری نے بیان کیا ہے کہ آپ علیہ السلام نے خواب کس نبی نے خواب آؤ توجہ کرے اللہ تعالیٰ نے اپنی پاک کلام اندر اس بات اعلان کیتا خالق کائنات نے اعلان فرمایا اللہ تعالیٰ فرماتے ہیں والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى اللہ تعالیٰ سائتی کریمہ دے اندر بڑا کی بیان کرنے اللہ تعالیٰ فرماتے کہ دنیا کائنات مانے ہو اسی اپنے پیغمبر کو جڑا کلایا وے جڑا مازا والبصر والا وے نشران دے سینے والا وے جس کائنات دے اندر جس پیغمبر کو اسی مبعوث فرمایا دنیا کائنات والے ہو یہ پیغمبر ہے جس پیغمبر دی زبان کدی اپنی مرضی نال نہیں بول دی کی دی مرضی نال اللہ بول دیے اللہ تعالیٰ فرماتے ہیں بابا ینطق عن الہوى ان هو الا وحی یوحى ساڈا نبی جدوں بھی بول دے ساڈی مرضی نال بول دے سی وہی کر دیا
او وہی جبریل دے ذریعے کریے، او وہی پاویں اسی خواب اندر پیغمبر نو دکھلائیے۔ حضرات محترم اے جی پیغمبر جڑا دنیا تو کفر و شرک نو خاتمہ کرن والا آیا، دنیا دے ان تو جہاتاں نو مٹان واسطے آیا، دنیا دے انہاں لوگاں نو جڑے لوگ بیٹیاں نو زندہ درور کریا کردے، زندہ دفن کریا کردے، انہاں نو انسانیت دا درس دین والا آیا۔ اے او پیغمبر آیا جس پیغمبر نو اللہ فرما دے کہ دنیا کائنات والے ہو، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماتے ہیں او پیغمبر گلایا جے پیغمبر دنیا تو شرک نو مٹان آیا، کفر نو مٹان واسطے آیا، لوگاں انسان بنان واسطے آیا، دنیا نو رحمت دا درس دین واسطے آیا، محبتاں کرن والا پیغام لے کے آیا۔ اے او پیغمبر گلایا وے جڑا پیغمبر دنیا تے عورتاں دیاں عزتاں، عورتاں دیاں عزتاں جتے پمال کیتیاں جاندیاں، انہاں نو تیری دا درس دین واسطے آیا، انہاں نو قرآن مجید پڑھ پڑھ کے انہاں نو پاک کرن واسطے آیا۔ یہ پیغمبر آیا وے پھر میں کیوں نہ کہنا جاوا اوئے صورت جہانوں سونی، سارے پڑھو سبحان اللہ، جب نبی دی نات میں پیارے انہوں ہی بولے گا صورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، صورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، تے آمینہ دا بیٹا علی موٹے تے کملی کالی، آمینہ دا بیٹا علی موٹے تے کملی کالی، جب نے جس نو گلیا رب نے جس نو بھیجیا، جس تے درود پڑھے خود آپ رحمان لوگو، صورت جہانوں سونی تے رات معراج والی، سلیمان جو بختاں والے صفا وچ کھڑائے اللہ، مصران دے تختاں والے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو، صورت جہانوں سونی۔ اللہ تعالیٰ قرآن مجید اندر فرمایا، اللہ فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ۔ میں جڑی بات کو تھوڑے سامنے وہ شوزار کرنا چاہتا ہوں، صحیح البخاری دے اندر کتاب التعبیر رؤیا دے اندر پیغام ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ اللہ دے نبی اپنے صحابہ کرام دے درمیان فجر دی نماز تو بعد توجہ میری طرف رکھیا جی بزرگوں نوجوانوں، میرے پیغمبر فجر دی نماز پڑھا کے اپنے صحابہ کرام دے درمیان بیٹھیا کر دے، انہاں نو اپنا خواب سنایا کر دے۔ اگر کسی صحابی نو خواب آیا کردا اللہ دے نبی دا خواب سنیا کر دے، تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن خواب آیا تے میرے پیغمبر فرماتے نے صحابہ اج میں تانوں اپنا خواب دسنا وا، رات مینوں کی خواب آیا ہے؟ میرے صحابہ میرے کول دو فرشتے آئے، انہاں مینوں آکھیا کہ اللہ دی نبی ساڈے نال چلو نا، تے میرے پیغمبر فرماتے نے صحابہ میں انہاں
انہاں دے نال ٹر پیا میں انہاں دے نال چل پیا اسی چلدیاں ایک جگہ تے پہنچے صحابہ ایک مقام تے پہنچے صحابہ جس مقام دے اوتے ایک بندہ زمین تے لیٹے ہویا وے اس زمین تے لیٹے ہوئے بندے دے سر دے اوتے ایک فرشتہ کھڑا وے وہ باری دار پتھر لے کے اس آدمی دے سر دے اندر مار دیندا وے او دا سر پھاڑ دیندا وے او دا سر ریزہ ریز ہو جاندا وے تے پتھر رڑدا کے چلا جاندا ہے فرشتہ اس پتھر نو پکڑ کے لے آندا پھر لے آ کے وہ سر ہوتا جدوں لے کے آندا وے او دا سر پہلے دی طرح پھر صحیح ہو جاندا وے اور پھر او دے سر دے اندر دوبارہ پھر پتھر مار دیندا ہے او دا سر پھر کچل دیندا ہے صحابہ او دا بار او دا سر کچلی جا رہے ہیں او پھر ٹھیک ہو جاندا ہے او پھر کچل دیندا ہے تے میں فرشتیاں نوں آکھیا فرشتیو دسو اے کون بندہ وے کیڑا بدبخت ہے جنوں ایڈا سخت سزا دتی جا رہی ہے تے فرشتے کہن لگے اللہ دے نبی اے او بندہ وے سونیا جڑا قرآن مجید نو سکھ لیا قرآن نو سکھ کے سونیا اس قرآن دے اوتے عمل نہیں سی کریا کردا نمازاں نہیں سی پڑھدا میرے بھائیا تو ہی تینجی کردا وے ظہر پڑھ لئی اثر چھڑ دتی فجر پڑھ لئی عشاء چھڑ چھڈی مغرب پڑھ لئی تے فجر دا کوئی پتہ نہیں ہے میرے بھائیو میرے پیغمبر فرماتے نے اس بندے دے سر نو کچل دتا جاندا ہے جڑا روزہ نہیں فرضی روزے نہیں رکھدا قرآن دی تلاوت نہیں کردا نماز نو ادا نہیں کردا میرے مسلمان بھائیو حضرت محترم میرے پیغمبر فرماتے نے دنیا کائنات والے ہو انہاں کہ او بندہ وے جڑے قرآن نو سکھ لیا قرآن نو سن لیا حدیثاں دے باوجود بھی او دے اوتے عمل نہیں سی کردا میرے پیغمبر فرماتے نے انہاں فرشتیاں نے آکھیا اللہ دے نبی اگے چلو نا ہن تانوں ہور بھی کچھ وکھانا وے میرے پیغمبر فرماتے نے اسی چلدے ہاں ایک اور مقام تے پہنچے ہاں جس جگہ تے پہنچے صحابہ اس جگہ دے اوتے بندہ زمین تے لیٹیا ہویا وے اس زمین تے لیٹے ہوئے بندے دے منہ دے اندر فرشتہ لوہے دی کنچی نما منہ دے اندر ڈال دے او دے جو سارا نو کٹ دیندا وے او دے منہ تو لے کے دی گدی تک کٹ دیندا وے او دی اکھاں تک کٹ دیندا وے او دی ناکاں تک کٹ دیندا ہے صحابہ جدوں ایک سائڈ کٹ کے دوسری سائڈ دی طرف آندا ہے دوسری نو بھی کٹ کے سائڈ گدی تک رخسارا نو کٹ کے پہلی وال آندا ہے تے صحابہ پہلی سائڈ جڑی ہے او بھی اسی طرح صحیح ہو جاتی ہے پہلی طرح ٹھیک ہو جاتی ہے او پھر پہلی سائڈ نو کٹنا شروع کر دیتا ہے یہ سلسلہ جاری ہے تے میں پوچھیا ہے فرشتیوں دسو کہ کیڑا بدبخت کون ہے جنوں ایڈا سخت سزا دتی جا رہی ہے جنہیں رخسارا نو کٹیا جا رہا ہے تے میرے پیغمبر فرماتے نے صحابہ او فرشتہ کہن لگے فرشتے اللہ دے نبی او بندہ وے جڑا بندہ جھوٹیاں خبراں پھیلایا کردا جھوٹیاں خبراں نو عام کر دیا کردا جھوٹیاں خبراں نو نشر کریا کردا تے پوری دنیا تے نشر ہو جایا کردی اج ساڈے معاشرے دے اندر بھی یہی کام ہے اج فیس بک دے اوتے ایک پوسٹ لگا دتی جائے وہ اگلا دلیل نہیں ویندا او دا حوالہ نہیں ویندا یہ حدیث صحیح بھی ہے کہ کوئی نہیں وہ اگے شیئر کر دیتا وے وہ اگلے کول پہنچ دیے وہ اگلا بھی شیئر کر دیتا وے اوے میرے مسلمان بھائیو میرے پیغمبر فرماتے نے دنیا کائنات والے ہو او دے رخسارا نو کٹیا جا رہے جڑا جھوٹیاں خبراں پھیلاندا ہے اج نہیں افسوس کردا اج اپنے آپ تے مان کردا ہے اندے میرا جھوٹ کوئی پھڑ نہیں سکدا مینوں کوئی روک نہیں سکدا میں جو مرضی آکھاں مینوں کوئی پوچھ نہیں سکدا میرے پیغمبر نے کی فرمانا قرآن مجید اعلان کر دے اللہ تعالی فرماتے نے لعنت اللہ علی الکاذبین
شدید ہے اس بندے دے تے اللہ دی لعنت ہے جڑا بندہ جھوٹ بولدا ہے میرے مسلمان بھائیو جھوٹ نہ بولیا کر جھوٹ نہ بولیا کر پیغمبر فرماتے نے او دے رخسارا نو کٹیا جا رہا ہے پھر اللہ دے نبی فرماتے نے انہاں کیا کہ چلو ڈا کے چلیے اور بھی تانوں کچھ بخانا وے تے میرے پیغمبر فرماتے نے اسی اگے چلدے ایک اور مقام تے پہنچیا صحابہ خون دی ندی ہے اس خون دی ندی دے اندر ایک بندہ گوتے پیا کھاندا وے وہ بدی ڈگ دے پھر اٹھ دے وہ گوتے پیا کھاندا کھاندا کنارے دے قریب لگدا ہے صحابہ جی نے کنارے دے قریب آندا ہے بچن واسطے باہر نکل دے وہ باہر کھلوتا فرشتہ پتھر لے کے دے منہ دے اندر مار دیندا وے صحابہ دا منہ پھٹ جاندا وے وہ زخمی ہو جاندا وے وہ پھر گوتے پیا لہن لگ جاندا وے اللہ دے نبی فرماندے نے میں پوچھیا کیڑا بدبخت ہے فرمایا سونیا اور تواڈی امت دا بدبخت انسان ہے جڑا دنیا تے اللہ دے نبی سود خوری کریا کردا یتیماں دا حق ماریا کردا غریباں دے حق کھایا کردا سود بڑا کھایا کردا سی سود ہی کھاندا سی سود ہی کماتا سی میرے پیغمبر فرماندے نے انہاں کہا کہ چلو تانوں ہور بھی کچھ کھانا وے میرے بھائیو سود نہ کھایا کر جھوٹ نہ بولیا کر میرے بھائیو میرے پیغمبر دے فرمان دے مطابق چلیا کر اللہ دے نبی فرماندے نے سیدے مقام تے پہنچے جس جگہ تے پہنچے اس جگہ تے اگ پئی کر تندور نما گڑا وے تندور نما گڑے دے اندر عورتاں تے مرداں نوں ننگیاں جلایا جا رہے تے میں پوچھیا سونیا اے کون ہے میں پوچھیا فرشتوں دسو کیڑے بدبخت جنہاں نوں تندور دے اندر اگ جلا کے اوتے لے آندی ہے تے پھر بستی دے اندر لے جاندی ہے تے اللہ دے نبی او بندے نے جڑے دنیا دے اوتے زنا کاریاں کریا کردے نے تے قرآن کہندا بلا تقربوا الزنا انه کان فاحشا او دنیا کائنات والو زنا دے قریب نہ جایا جے زنا نہ کریا کر میرے مسلمان بھائیو اللہ دے نبی فرماتے نے او فرشتے میرے اگلے مقام تے لے کے گئے میں شان کر رہا ہوں جلدی جلدی اللہ رکھا صاحب بڑے کھارے پہنے نے پیغمبر فرماتے نے سی چلدے ہیں ایک اور مقام تے پہنچے ہیں جس جگہ تے پہنچے ہیں صحابہ ایک بندہ بڑا بد شکل بد صورت ہے جس آدمی نو ایک کنو کسی دا دل نہیں کردا میرے پیغمبر فرماتے نے وہ آدمی اگ نو بھڑکاتا پیا میں پوچھے اللہ دے فرشتوں دسو اے کون ہے ایڈا بد شکل ہے ایڈا بد صورت ہے انہاں کہ اللہ دے نبی جہنمی درواوے جہنمی درواوے جڑا جہنم دی اگ نو بھڑکا رہا ہے میرے مسلمان بھائیو تے پیغمبر فرماتے نے صحابہ جدو جہنمیاں نو جہنم اندر جلایا جائے گا تے او تے جہنم اندر کہن گیا مالک اپزی لینا اے مالک ساڑھے بارے رب نو کہہ چھڑ ساڑھے بارے موت فیصلے کر دے ساڑھے کو جہنم دی اگ نہیں برداشت ہوندی تے میرے پیغمبر فرماتے نے وہ اگلے مقام تے لے گئے اسی ایک خوبصورت باغ دے اندر داخل ہوئے سرسبز باغ ہے اس باغ دے اندر ایک لمبا سڑا آدمی ہے اس لمبے آدمی دے قریب بچے بیٹھے ہوئے نے کہ میں پوچھ رہے ہیں فرشتیوں یہ دسو کون ہے اے لمبا جڑا آدمی ہے انہاں کہ اللہ دے نبی لمبا جڑا آدمی ہے ابراہیم علیہ السلام دے نام دے قریب جڑے بچے نے اے دنیا تے جڑے چھوٹے چھوٹے بچے تھوڑی تھوڑی زندگی گزار کے فطرت اسلام تو بہت ہونے والے بچے نے تے میرے پیغمبر فرماتے نے او فطرت اسلام تے بچے بہت ہونے والے او پانے یہودی دا ہوئے عیسائی دا ہوئے مسلمان دا ہوئے چھوٹا جائے پیدا ہی ہویا تے فوراں بہت ہو گیا ہے یا کم سنی عمر دے اندر دنیا تو چلا گیا ہے فرمایا وہ جنت اندر جان گے پیغمبر فرماتے نے صحابہ اسی اگلے مقام تے چل دیا ایک باغ دے اندر داخل ہویا وہ باغ بڑے خوبصورت ہے وہ دے اندر بڑے درخت لگے ہوئے نے اس درختاں دے درمیان ایک درخت ہے اس درخت دے اوپر چڑھے اسی درخت تے چڑھ کے شہر کے اندر پہنچے اللہ
علاقے دے اندر پہنچے اس نے محل بنیا ہوا وے اس محل دی انٹاں سونے چاندی دیاں لگی ہوئی ہیں تے میں پوچھیا فرشتیوں محل دا دروازہ کھلاؤ دروازہ کھلایا گیا اندر بندے کھڑے نے مرد عورت ننگے مرداں تے عورت کھڑے نے جنہاں دے ادھے ادھے جسم خوبصورت نے ادھے ادھے بدصورت نے تے میرے پیغمبر فرماتے نے کون لوگ نے ادھے بڑے پیارے لگدے نے تے ادھے بڑے پیارے لگدے نے اللہ دے نبی نو فرشتے آندے نے سونیا اے او لوگ نے جڑے نیکیاں بھی کریا کردے سن نال گناہ بھی کریا کردے سن تے میرے پیغمبر فرماتے نے چا ہن اگے چلیے انہاں فرشتے لے کے چلے اللہ دے نبی ایک اور مقام تے پہنچے اس مقام دے اوتے میرے پیغمبر نو کہن لگے فرشتے سونیا اے تہاڈا ایمان نے میرے پیغمبر نے آسمان دی طرف دیکھا فرمایا او بدلی نما جیڑا محل اتنا پیارا محل اتنا خوبصورت تے اللہ تعالیٰ دے اگے ساڑی بھی التجاوے آخری بات سلام میرا ساڑی بھی التجاوے اسی رات خواب اندر اسی رات سوئیے تے پیغمبر دا خواب اندر سانو بکڑا دکھ جائے پیغمبر ساڑی خواب اندر آ جار وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اسی خواب اندر لیٹے ہوئیے کہ ساڑھے خواب اندر پیغمبر آ جار کہ پیغمبر فرمانے نے صحابہ جنہیں خواب اندر دیکھیا فقد رائے الحق انہیں تقیم میں نوئی میں کیا بھی کیونکہ خواب اندر کسی بھی خواب اندر میں اگر آ جاواں تے شیطان میری صورت کو اختیار نہیں کر سکتا لا یتمثل الشیطان آخری بات تے آخری شعر میرا سلام کوئی شک لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے تے راج راج پک تکاں کدی نام کھلائے اکھاں مک جان ساما پر مکیا نفاب ہوئے کوئی شب لا جواب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں چ خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے گورے گورے ہاتھ ہون ہسن تے لب ہون گورے گورے ہاتھ ہون ہسن تے لب ہون بکرو تے لب رکھا خوشی بے حساب ہوئے خوشی بے حساب ہوئے والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى آپ کا خواب بھی حقیقت مبنی اور ٹھیک ہے اللہ تعالیٰ سنو پیغمبر سچی محبت عقیدت کرنے